نہیں نبی مکرم حضرت سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نبی پاک علیہ السلام حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دے کولوں یہ روایت ہے، فرمایا ای العمال احب الی اللہ قال الصلاۃ علی وقتها قال ثم ای قال بالوالدین، فرمایا اللہ تعالیٰ نو کچھ عمل بڑے پسند نے، جو یہ سب بیس بند کر دیو، لو والا بٹن بند کر دیو، بریک آواز کھول دیو۔ اللہ تعالیٰ نو کچھ عمل بڑے ہی پسند نے، فرمایا انہاں دے وچوں پہلا عمل ہے کہ اول وقت نماز ادا کرنا، دوسرا عمل فرمایا والدین دے نال حسن سلوک کرنا، والدین دے نال نیکی کرنا۔ اور جس جگہ تو میں قرآن پاک دی آیت پڑھی ہے، اللہ تعالیٰ دے قرآن دا 15واں سپارہ سورت بنی اسرائیل ہے، اور سورت بنی اسرائیل دا دوجا نام اسراء سورت بھی کیا جاتا ہے۔ نبی پاک علیہ السلام دے سینے تے اللہ تعالیٰ نے قرآن پاک نازل فرمایا، آکھیا وَقَ ذَا رَبُّكَ، فیصلہ کر دیتا تیرے رب نے، إِلَّا إِيَّاهُ وَقَدَا رَبُّكَ اللہ تعبدو، عبادت کرنی ہے تے صرف اور صرف آسمانہ دے رب دی کرنی ہے۔ فرمایا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، والدین دے نال احسان کرنا، والدین دے نال نیکی کرنا۔ حضرات میں رات حضرت حافظ محمد یوسف مسروری صاحب انہاں دی گھر دے اندر بیٹھا، اچانک انہاں دی بیوی میرے بھائی حافظ عتیق الرحمن مسروری انہاں دے بیٹا پاس بیٹھیاں اچانک فون آیا کہ ماں تہاڈی دنیا تو چلی گئی ہے۔ حضرات بیٹھیاں چیخو پکار اور پریشانی دا عالم ہے، ایک ایسی ایک ہستی ہے، ماں دنیا تو چلی جائے، باپ دنیا تو چلا جائے۔ حضرات زندگی دے ایام بڑے ہی اوکھے گزردے نے، میں دعا کرنا اللہ اس مجلس اندر ایسے بھی بیٹھے نے کسے دی ماں دنیا تے کوئی نہیں، کسے دا باپ دنیا تے کوئی نہیں۔ حضرات دعا ہے اللہ جنہ دے ماں باپ دنیا تو چلے گئے اللہ قبرانو جنت دا باغ بنا دے گے، جنہ دے زندہ نے اللہ خدمت دا موقع دے گے۔ حضرات یہ بڑا اہم عنوان ہے، ہر محلے دے اندر ہر جگہ والدین دیاں گستاخیاں، آئے دن نبی تو نبی خبر، کوئی والدین نو قتل کر رہا ہے، کوئی ماں باپ دے نال ظلم زیادتیاں کر رہا ہے۔ آئیے آج اس دے جمعے دے اندر جمعے دی مصابت دے نال آج دا ایک خطبہ جمعۃ المبارک دے اندر جڑیاں چند باتاں میں فقیر کرنا چاہنا، انشاءاللہ الرحمن انہاں تے عمل ہوئے گا، دنیا بھی بہتر ہو جاوے گی، میرا مالک ساڈی آخرت بھی بہتر فرما دے گا۔ توجہ کرنا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا، اللہ دے قرآن وال غور کرنا، ایدہ ترجمہ بھی سننا اور حدیث پاک علیہ السلام بھی سننا، انشاءاللہ الرحمن دنیا تے بھی فائدہ ہوئے گا، آخرت دے اندر اللہ تعالی سانو بغیر حساب دے اپنی جنت دا حقدار بنا دے ورگے۔ اللہ دے قرآن وال غور کرنا، عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا، اللہ دے قرآن دی دعوت مالک کائنات نے اعلان فرمایا، خالق ارض و سما دا قرآن اعلان کر رہے آئے۔ اللہ دے قرآن نے آکھیا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا
فرمایا لوگوں فیصلہ کر دیتا تواڈے رب نے کہ اللہ دی عبادت کرنی، اللہ دے سامنے سجدہ کرنا، اللہ دی عبادت تے دوجا حق جیڑا وے آکھیا الا ایاہ و بالوالدین احسانا، فرمایا اپنے والدین نال حسن سلوک کرنا، والدین تے احسان کرنا، اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما، فرمایا ماں باپ دے وچوں ایک یا دوویں او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما، فرمایا ایک یا دوویں بڑھاپے اندر پہنچ جاون، فرمایا اوفن انہاں دے اگے اوف نہیں کرنی، فرمایا فلا تنہرہما انہاں دی تذلیل بھی نہیں کرنی، لوگاں دے اندر بیٹھ کے یہ نہیں کہنا کہ میرا باپ اپنی من مرضیاں کر رہا ہے، میری ماں اپنی من مرضیاں کر دی، فرمایا انہاں دی تذلیل نہیں کرنی، وَقُلْ لَهُمَا قَوْلًا کَرِیمًا، فرمایا انہاں دے نال حسن سلوک کرنا۔ اللہ دے قرآن دا اگلا مقام تے ترجمہ سنیا ہے، آکھیا وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا، فرمایا تواڈے ماں باپ اگر دنیا تو چلے جاون، اللہ دے کول چلے جاون، فرمایا انہاں دی قبر تے کھڑیاں ہو کے دعا کرنی، اللہ انہاں تے رحم کر دے، اللہ انہاں تے رحم کر دے، انج رحم کری جویں چھوٹیاں ہوندیاں میرے نال شفقتاں کر دے رے، جویں چھوٹیاں ہوندیاں میرے نال پیار کر دے رے۔ حضرات آئیے میں صحیح حدیث سنانا چاہنا، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جمعے دا دن مسجد نبوی دے اندر تشریف لے آئے، اللہ تانوں ساریاں مسجد نبوی دیاں زیارتاں نصیب فرما دے، اللہ بیت اللہ دیاں زیارتاں نصیب فرماوے۔ او لوگوں او خوش نصیب لوگ نے جڑے بیت اللہ اللہ دا گھر ویندے نے، جڑے مسجد نبوی دیا جا کے نمازاں دی ریاض الجنہ دے اندر نفل ادا کردے نے۔ کدی دعا کریا کر، مال و دولت نال کوئی نہیں جاندا، اللہ دی جدوں مرضی ہووے اللہ خوش ہو جاوے، اللہ اپنا کر دکھا دیندا ہے۔ کدی رات نو اٹھیا کر، وضو کریا کر، مالک دے سامنے آ کے ترلا کریا کر، آکھیا کر اللہ تیرا گھر ویکھاں، تیرا در ویکھاں، تیرے در اتے رکھ رکھ سر ویکھاں، او جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمرہ لنگان نو جی کر لاؤ۔ میرے امیرہ میرے آقا مسجد نبوی اپنے منبر تے تشریف لے آئے نے، اور لوگوں اے منبر کے رب جی دے بارے آکھیا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، فرمایا منبر تو لے کے حضرت اماں دی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا دے گھر تک جنی جگائے اللہ نے جنت دا ٹکرا تے جنت دا حصہ بنا دیتی۔ میرے امیرہ منبر تے میرے آقا آئے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ حضرات جو منبر دی پہلی سیڑھی تے قدم رکھے نبی پاک فرماندے نے آمین، جدوں دوسری تے قدم رکھے آکھیا آمین، تیسری تے قدم رکھے آکھیا آمین۔ میرے پاک پیغمبر دے صحابہ جیڑے نے او جیڑا بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دا عمل ویندے، نبی پاک دے صحابہ سوال کر دے آکھیا سونیا پیاریا اے معاملہ کی بنیا، تانوں پہلے
پہلے کدی نہیں ویکھیا آمین آمین کیوں کیا جی میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا صحیح مسلم دی روایت جگہ دے پیر علیہ السلام فرماندے نے جدوں میں ممبر تے جمعہ پڑھان واسطے آیا اللہ دا مقرر کردہ فرشتہ حضرت جبریل امین آ کے کھڑے نے آکھیا سونیا اللہ نے تینہ بندیاں تے لعنت کر دیتی فرمایا پہلا بندہ ہوئے جدی زندگی اندر رمضان دا مہینہ آوے اللہ دے کولو گناہاں دیاں معافیاں نہیں مانگدا فرمایا اللہ تیو بندہ دوجا بندہ ہوئے جدی زندگی دے اندر ماں باپ زندہ ہوون انہاں دی خدمت نہیں کردا ماں باپ دے نال حسن سلوک نہیں کردا جگہ دے پیر علیہ السلام فرماندے نے ادرک والدیہ او احدہما لم یدخلہ الجنہ نبی پاک فرماندے نے جڑا بندہ ماں باپ دا گستاخ ہے اللہ دی جنت اندر کدی نہیں جائے گا لعنتی او بندہ ہے تیجا بندہ ہوئے جڑا سونے دا نام سن کے جڑا درود نہیں پڑھدا فرمایا ایسا بندہ بھی لعنتی ہے ذرا محبت دے نال پیار دے نال شفقت دے نال نبی پاک دا نام آ جاوے تے نبی پاک دی ذات تے درود پڑھیا کر تیرے دکھ مک جاون گے پریشان درود پڑھیا کر غم زدہ درود پڑھیا کر جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات نبی پاک نے لعنت فرمائی والدین دا جڑا گستاخ بندہ ہے آئیے میں ایک اور حدیث سنانا چاہنا ہوں جگہ دے پیر علیہ السلام نے فرمایا میرے پاک پیغمبر علیہ السلام دے کول ایک اون والا آیا آکے اندر سونیا فدا کا امی و ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا باڈے تے میرے ماں باپ قربان ہو جاون سونیا میں ایک گل کرنا چاہنا سونیا میں ایک سوال کرنا چاہنا فرمایا کی آن والے کی کہنا چاہنا حضرت معاویہ بن جہمہ سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ فرماندے سونیا میں اللہ دے راستے دے اندر جہاد کرنا چاہنا الجہاد فی سبیل اللہ ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ جڑا اللہ دے راستے دے اندر شہید ہو جاوے اللہ اس بندے نو جنت دا حقدار بنا دیندے نے سونیا میں جہاد کرنا چاہنا میرے آقا فرماندے نے معاویہ تیرے والدین زندہ نے فرمایا آئیے فرمایا احیون احیون والد والدہ کا قال نعم قال ففیہما فجاہد حضرات توجہ کرنا بخاری کتاب الجہاد دے اندر نبی پاک علیہ السلام فرماندے نے فرمایا ماں باپ زندہ نے جی یا رسول اللہ میرا باپ دنیا تو چلا گیا میری امی زندہ نے فرمایا پھر جہاد تے نام جامیں جہاد کر کے کیلا نہیں سونے آؤ اللہ دا حکم بھی انہ لہم الجنہ اللہ جنت دا حقدار بنا دیندے نے فرمایا جہاد کر کے من جنت لینی میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میرے آقا فرماندے نے جڑی تو جہاد کر کے جنت لینی اللہ نے وہ جنت تیری ماں دیاں قدمہ تھلے رکھ دیتی جا ماں دی خدمت کر اللہ تینوں جنت دا حقدار بنا دے ونگے حضرات جے حجے بھی سمجھ نہیں آئی میرے پاک پیغمبر علیہ السلام دا تیجا فرمانا قادر کول کون والا آیا آکے اندر سونیا میں کدی خدمت کرا کدا میرے تے حق زیادہ فرمایا اپنی ماں دی خدمت کریا کر پھر سوال کردہ ماں دی خدمت تیجی دفعہ پوچھ دے فرمایا ماں دی خدمت کریا کر چوتھی مرتبہ اندر سونیا میں کدی خدمت کرا فرمایا اپنے باپ دی خدمت کریا کر اور لوگوں اے نہیں کہ باپ دا مقام تھوڑا باپ دی شان تھوڑی جگہ دے پیر فرمان دے میں
بیمار باپ کچھ بھی کرن جو گانا ہوئے تیرے گھر دے اندر پیا رہے او دے گھر رحم دی وجہ تو اللہ اپنی رحمت برکتاں دا نزول فرما دیندے نے او میں دعا کرنا اللہ جنہاں دے والدین بیمار نے اللہ شفاواں عطا فرما دے. نبی پاک علیہ السلام فرماندے نے فرمایا لعنتی بندہ ہے جڑا ماں باپ دا گستاخ ہے والدین دی نافرمانی کردا ہے والدین دی گستاخی کردا ہے. حضرات کئی ایسے واقعات نے میں اللہ دی قسم اٹھا کے آنا باوضو منبر تے آج تک میں ایسا بندہ نہیں ویکھیا انہیں ماں باپ دی گستاخی کیتی ہوئے تے اللہ نے انہوں عزت دیتی ہوئے ذلیل و رسوا اللہ کر کے رکھ دیندے نے. دعا کریا کر اللہ سانو ماں باپ دا ادب کرم دی احترام کرم دی توفیق عطا فرمائے. حضرات بندہ اللہ دی جنت دا مہمان کدی نہیں بن سکدا جو والدین دا گستاخ ہے. نبی پاک علیہ السلام معراج دی رات جدو آسمانہ تے گئے میرے وال ویکھیا جے جمعے دا ٹائم تھوڑا ہوندا ہے میں چاہنا تانوں تھوڑے ٹائم دے اندر نبی پاک دے فرمان اللہ دا قرآن سنا جاواں ذرا غور محبت دے نال توجہ کرنا میرے اور تساں دے آقا جناب محمد عزیزان مل میرے مسلمان میرام اس بات پر غور کرنا رب دے نبی جگ دے نبی میری پاک پیغمبر علیہ السلام میرے آقا معراج دی رات آسماناں تے گئے نے اللہ دا قرآن کہہ رہے آوے آکھیا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. حضرات ادھا مختصر ترجمہ میں اس تیرین صدیق فاروق ہونی تو عرشان تے آجا چپ کر کے میرے پاک پیغمبر فرماندے میں جہنم ویکھیے میں اللہ دی جنت دی شہر پیا کرنا تے بیندیاں ایک محل دے میں قریب گیا اس محل دے اندروں اللہ دے قرآن پڑھن دی آواز آ رہی ہے وہ بڑے پیارے انداز دے نال قرآن پڑھ رہے آوے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. قرآن دی آواز آکھیا جبریل لبیک یا رب دے حبیب کی حکم ہے. فرمایا جنت دے اندر قرآن کون پیا پڑھ دا سونے جنت اندر تواڈے کو پہلے کون آوے قرآن کوئی نہیں پڑھ رہا. آکھیا جبریل آواز آ رہی ہے. فرمایا سونے تواڈا ایک صحابی ہے جدا نام حارثہ بن نعمان ہے قرآن عرب دی زمین تے پڑھ داوے پتہ نہیں کیرے عمل کردہ کیرے عمال کردہ اللہ نو عمل نے پسند نے قرآن زمین تے پڑھ داوے اللہ نے قرآن پڑھن دی آواز عرش بریر تے پہنچا دیتی ہے. میرے پاک پیغمبر علیہ السلام نے پوچھے حارثہ کیرے عمل کرنا ہے. فرمایا سونیا زندگی دے اندر ایسا دن کوئی نہیں گزرے میں ماں دی گستاخی کیتی ہوئے میں اپنے باپ دے اگے اچھا بولیا ہوا ماں پہ آمدہ احترام کرنا وا. فرمایا دی ہوئی عمل جی وجہ تو قرآن زمین تے پڑھنا میں تیرا قرآن جنت دیاں حوروں میں سن دیاں نے میرے ابیرہ ادب کرنا احترام کرنا. آؤ میں دراؤ آخر دی طرف تنو لے چلا. میرے پاک پیغمبر دا غلام حضرت عمر بن خطاب سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ. حضرت
عمر حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ بیان کر دے حضرت عمر دے دور حکومت دے اندر یمن دے اندروں قافلہ آ رہے آوے یمن دے اندروں لوگ آ رہے نے حضرت عمر انہاں قافلے والیاں نو ملدیاں نے تواڈے اندر کوئی اویس کرنی نام دا بندہ آیا وے فرمایا ساڈا غلام ہے ساڈا نوکر ہے او جنگل دے اندر بکریاں چراندا ہوے گا حضرت عمر بن خطاب کے نے او لوگوں مسجد مدنی اندر آنے والو لاہور دے غیور مسلمانوں آؤ دساں ماں باپ دا ادب والدین دا احترام کیویں کرنا میں حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ جدو چلے جاندے نے اور چلدیاں ویکھیا کی او اویس کرنی جیڑا وے چلدیاں نگاہاں پئیاں اویس کرنی لاگے بکریاں چل رہیاں نے تے سامنے اللہ دے سامنے ہاتھ بن کے اللہ دی عبادت پیا کردا وے میرے ویرا میرے پیغمبر دے صحابہ میرے آقا دے جانشار راتاں نو اٹھ کے اللہ دے سامنے رویا کر دے مالک دے سامنے ترلا لیا کر دے رویا کر اللہ دے سامنے آیا کر حضرت اویس کرنی نیڑے نے نماز پڑھ دیاں حضرت عمر بن خطاب بیٹھ جاندے نے جدوں بیٹھ جاندے نماز تو فارغ ہوئے نے فرمایا اویس کرنی تیرا نام ہے جی عمر میرا نام ہے اویس کرنی ہے فرمایا میرے حق دے اندر دعا کرنا آخیا تسی آن والے تو کون ہے فرمایا میں مکہ دا حکمران عمر بن خطاب آیا رضی اللہ تعالی عنہ حضرت اویس کرنی جلدی نال کھڑے ہو جاندے نے آندے نے عمر مینوں دعاواں دا کہہ رہا میں تسی دعاواں کرو ساڈے حق دے اندر تسی تے او جنہاں نے آمینہ دے در یتیم دے پیچھے جمعے نہیں پڑے نے تسی تے او جنہاں نے آمینہ دے لال دے پیچھے نمازاں پڑھیاں نے مینوں تے نبی پاک دا چہرہ بھی ویکھنا نصیب نہ ہویا حضرت عمر دیاں اکھیاں برس پئیاں آکھیا اویس یار تیرا دل نہ کیتا میں آمینہ دے لال دی زیارت کر کے آواں نبی پاک نو ملن واسطے کیوں نہیں آیا حضرت اویس کرنے دیاں چیخاں نکلیاں آندے نے عمر یار دل کردا سی میں آمینہ دے در یتیم دا کے چہرہ ویکھا میں ایک دن کروں نکلے آواں مال میں تیار کیتا ہے نا سفر دا سامان تیار کر کے میں نکلے آواں میری امی پیچھے بیمار سی آندی سی اویس نہ جامی مینوں کھانا کون کھلائے گا میرا ایک ہی تو پتر ہے مینوں میرا خیال کیوں رکھے گا حضرت اویس روندیاں آندے نے میں نما دی گل من کے نبی پاک دے سامنے نہ آیا میرا دل سی میں آمینہ دے لال دا چہرہ ویندا صحابیت دی ڈگری مل جانی سی نا حضرت عمر فرماندے نے میں اس وجہ تو پریشان سا نبی پاک نے مینوں آکھیا سی عمر تیرے دور دے اندر یمن دے علاقے دے اندروں اویس کرنی نام دا بندہ آئے گا انہوں میرا سلام دینی تے او دے کھولو اپنے واسطے دعا کروامی میرے عبیرہ حضرت اویس کرنی زار ہوئی جام دینے آنے واقعی اللہ دے نبی میرا نام لے آسی فرمایا اللہ دے رسول تیرا نام لے کے کیا سی اویس لو میرا سلام دینی میرے عبیرہ آج اس لو عزت مقام ملے آوے ماں باپ دی خدمت دی وجہ تو ملے آوے میرے عبیرہ عزت کریا کر انام دا احترام کریا کر لوگو حضرات جڑی دنیا دے اندر ماں پہ محبت کر دینے اولاد دے نال حضرات کدی ویکھیا کرنا بچہ باہر دے علاقے دے اندر باہر دے ملک اندر نکلن لگ داوے بیوی فرمائش کر دیے اے لے کے آیا جے بچے فرمائش کر دینے بابا ساڑے واسطے ہم چیزاں لے کے آیا جے حضرات ویرم دینے ویرہ فلاں چیز لے کے آمین جدو بچہ نکل لائے ایک نوکر دے اندر اممہ مڈیری جی بیٹھی ہے اندھے امی جی تو آڈے واسطے کی لے کے آما تے ماروں دے آندھی پترہ او جتھے پیر ہووی اتھے
تیری خیر ہووی اترا ٹائم دے نال کھانا کھا لویں اپنا حال دسدا روی تیری ماں نو کچھ نہیں چاہیدا تیرے تو علاوہ تو ہی سب کچھ بیٹا حضرات تے محبتاں دے انداز نے تے محبتاں دیاں گلاں نہ انہاں دا دل دکھایا کر انہاں دے نال حسن سلوک کریا کر ایدی گستاخی نہ کریا کر پچھلے دناں دے اندر حضرات خبر چل رہی سی نا وڈیری جی میں پتر جوانے منہ تے تھپڑ پیا مار داوے حضرات تے محبتاں والے دین دیاں تو تے اس رات داوی ماں دا مول نہ پایا جدے تیری جنم دے وقت تیری ماں نے تکلیف برداشت کی دی شینا اج اونوں گالاں کڈنا ظالما او لوگوں کتا ایک کتا عام بندہ جڑا حضرات ایک کتے دے بچے نو چند دن پانی تے دودھ پلائیے تیرے قدماں دے اندر آ کے اپنا سر رکھ دیندا ہے اج اس ماں نو رلانا میں اس ماں نو پریشان کرنا جنہیں 2 سال تینوں اپنے بدن دا خون پھیلایا جنہیں 2 سال تیریاں خدمتاں کیتیاں جدوں تو ہون والا سا تیری ماں نے سفر کرنا ہی چھڈ دیتا تیری ماں نے کھانا پینا چھڈ دیتا حضرات تو ہجے دنیا تے آیا نہیں انہاں دیاں شفقتاں تے محبتاں دے انداز شروع ہو جاندے نے حضرات تینوں عادت سا آ میرے پاک پیغمبر میں تیری ملاقات کراواں جگاں دے پیر علیہ السلام دے کول کون والا آیا اے لوگوں اے کون آیا وے انہوں دنیا علی کہندی حضرت علی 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 رضی اللہ تعالی عنہ میرے آقا دے کول آئے نے میرے پاک پیغمبر نو آمنے سوہنے آؤ میں فاطمہ دے رشتے واسطے آیا ماں میرے پاک پیغمبر علیہ السلام خاموش ہو جاندے نے میرے آقا فرماندے نے علی جامی نہ بیٹھ جاؤ میں اپنی بیٹی نو پوچھنا ماں اور مسجد مدنی اندر آنے والوں میرے پاک پیغمبر علیہ السلام نے آکے آؤ میرے آقا فرماندے نے بیٹیاں دا جدو رشتہ کرنا اپنی امتیاں نو ہی پوچھیا کرنا او نام دا بھی حق کے میرے نبی دی سنت اپنی برادریاں دی انا دے اندر انہاں دی خلاف مرضی نال نکاح نہ کریا کر حضرت امی جان حضرت عائشہ فرماندیاں نے فرمایا او نکاح باطل ہے جو بیٹے یا بیٹی دی رضامندی تو بغیر کیتا جاوے آقا میرے آئے نے میرے پاک پیغمبر سیدہ فاطمہ نو بلایا آکھیا فاطمہ قریب آتے شہینہ فرمایا جی بابا فرمایا تیرے نال اج او گل کرن واسطے میں آیا جڑی گل تیری امی مرن والی ماں خدیجہ نے کرنی سینا آکھیا بابا کی گل فرمایا تیرے واسطے علی دا رشتہ آیا سیدہ فاطمہ خاموش ہو جاندیاں نے اگو بولیا کوئی نہیں آکھیا علی تیاریاں کر اج نکاح دیاں تیاریاں ہو رہی نے اور لوگوں حضرت سیدہ فاطمہ اٹھا تفسیری بنے کثیر کدی ویکھیا کر انہاں دی سیرت دا مطالعہ کریا کر بچیاں نو جہیز دے سامان دے اندر دنیا دی ہر چیز دین والے ہو کدی ماں آمینہ حضرت سیدہ فاطمہ حضرت سیدہ زینب انہاں دی سیرت والی کتاب بھی دیا کر بیٹی جدو فارغ ہو جاویں کدی ماں فاطمہ دے دستور طرز زندگی گزارن دے طریقے بھی پڑھ لمینا حضرات سیدہ فاطمہ تیار ہوئیاں 14 دن پرانا سوڑ تو آ کے وہی پہنا دیتا گیا ہے حضرت علی برات لے کے آ رہے ہیں اور محرم الحرام دا دن بھی آن والا ہے اور لوگوں محرم دا مہینہ بھی شروع ہون والا ہے انہاں دی گلی گلی نگر نگر انہاں دی عزت دا پرچم بلند کیتا جائے گا حضرت علی آئے نے رضی اللہ تعالی عنہ برات لے کے حضرت علی آئے نے میرے آقا اپنے گھر دے باہر کھڑے نے میرے آقا دیاں اکھاں ویکھیاں میرے نبی نالے روندے نے کدی مسکراندے نے سیدنا میرے پاک پیغمبر دے کنا دے اندر آواز پہ جاندی کسے دے روندیاں آوازاں آ رہیاں نے کسے دے روندیاں آوازاں آ رہیاں نے میرے آقا فرماندے نے کون رو رہا میں میرے آقا
جلدی نال اندر آئے نے ویکھیا سیدہ فاطمہ زار زار روئی جا رہی نے فرمایا فاطمہ کی ہویا وے فرمایا علی غریب اس وجہ تو رونی اندی بابا اس وجہ تو نہیں معلوم دی اس وجہ تو رونی آج خوشی دا موقع وے آج کاش میری امی خدیجہ زندہ ہوندی آج میری ماں ہوندی محبتہ نال کروں ودیاں کر دی چامان دے نال اپنی بیٹی نو کروں ودیاں کر دی تے سیدہ فاطمہ روئیاں اور لوگوں او دی وجہ اے وے جنہوں خوشیاں دے موقع ہوندے نے کسے دن نکاح دے ویل عید دا دن گزرے آوے کدی عید والے دن ویکھیا کر تینوں گلیاں دیاں نکراں دے اندر چھوٹے چھوٹے یتیم بچے روندے نظر آون گے انہاں دے سر دے ہاتھ رکھیا کر انہاں نو پوچھیا کر کیوں پیا رونا ہے عید آج اچھا لباس کیوں نہیں پہنے جواب آئے گا کاری صاحب بھائی جان خوشیاں تے او مناون جنہاں دی دنیا تے امی زندہ ہے میں اپنی گناہگار کھانا ویکھیا عید دا دن آیا کئی یتیم لوگ جڑے نے جا کے قبرستان اپنی ماواں دیاں قبراں تے بیٹھ کے روندے نے باپ دی قبر تے بیٹھ کے رو رہے نے اور لوگوں اتے محبتاں دے انداز نے اگر ماں زندائی ایدی خدمت کریا کر نا والدین نو ستایا کر نا والدین دے نال برا سلوک کریا کر اگر زندائی خدمت کر لے اے نہ ہوئے تیری ماں تیرے دکھ سمدھی سمدھی دنیا تو چلی جاوے جے ٹور گئی ہے قبر اندر جے ٹور گئی ہے قبر اندر او ویرا ماں نہیں لبنی او ویرا ماں نہیں لبنی اگر زندائی خدمت کر لے جے ٹور گئی ہے قبر اندر او ویرا ماں نہیں لبنی او ویرا ماں نہیں لبنی اے ہو جئی ٹھنڈی دنیا اندر تینوں کدے چھاں نہیں لبنی او ویرا ماں نہیں لبنی رویں گا ستاویں گا جے دل ماندہ دکھاویں گا رویں گا ستاویں گا جے دل ماندہ دکھاویں گا گما تو سر چھپاون لئی گما تو سر چھپاون لئی کدرے بھی تھان نہیں لبنی او ویرا ماں نہیں لبنی جے ٹور گئی ہے قبر اندر او ویرا ماں نہیں لبنی او ویرا ماں نہیں لبنی جدوں دنیا ستائے گی تینوں ماں یاد آئے گی جدوں دنیا ستائے گی تینوں ماں یاد آئے گی قبر تے جا جا کے قبر تے جا جا روئے گا تے اگوں ہاں نہیں لبنی او ویرا ماں نہیں لبنی کدی اللہ دے قرآن تے غور کریا کر اللہ نے آکھیا اللہ دی قسم والدین دی فرما برداری کرن والا بغیر حساب دے جنت اندر جائے گا حضرات آؤ میں گل مقدی مکا دے حضرت سیدہ فاطمہ سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ دا نکاح دا ویلا آکھیا بابا جان اج کروں چلیاں او لوگوں بیٹیاں نو جدوں رخصت کر دیو نا حضرات انہاں نو دنیا دے اندر ہر خوشی دیندا باپ لوگوں اگر دوسرے گھر دے اندر بیٹی چلی جاوے وہ
پتہ نہیں ہوتے دے نال کیڑے معاملات بننے نے اور لوگوں میں تے ویکھیا اپنے باپ دے گھر دے اندر بیٹی دی ایک چوری ٹوٹ جاوے آندی ہے بابا میں نویں لواں گی سسرال دے اندر ایسا موقع آ جاوے سسرالی ایدہ دل توڑ کے رکھ دینے نے اللہ نے بیٹیاں دیتیاں نے انہاں دے نال پیار کریا کر انہاں نو گالیاں نہ دیا کر برا نہ سمجھیا کر میرے پاک پیغمبر دی فاطمہ رو رہی ہے آقا نے سینے لایا وے آکھیا بیٹی غم نہ کر پریشان نہ ہو تے سیدہ پتہ کی اندیاں اللہ دے رسول بابا جان میری امی دیاں محبتاں اور لوگوں ایتے شفقتاں دے انداز ایتے محبتاں دے لہجے ہوندے نے حضرات میں اسے واسطے میں کہنا ہوں کہ ماں ایک باغ بہشت دا بوٹا تے جس دیاں نے ٹھنڈیاں چھاواں او در در تو تکے پین او نانو تے مر گئیاں جناں دیاں ماما اس مجلس دے اندر ایسے بھی موجود نے کسے دی دنیا تے ماں کوئی نہیں کسے دا دنیا تے باپ کوئی نہیں ایسے بھی لوگ نے جناں دے دو میں ماں پہ ہی چلے گے کدی انہاں نو پوچھیا کر خوشیاں دے موقعاں تے بھی خوشیاں نہیں لگ دیاں دعا کرنا اللہ جناں دے ماں پہ چلے گے مالکا اولاداں نو صبر جمیل عطا فرمان دے وے حضرات تے محبتاں دے انداز سیدہ فاطمہ رو رہیاں نے اندیاں نے بابا محبتاں میرے آقا سینے لایا آکھیا فاطمہ تینوں پتہ نہیں میں تے او یتیم ایک دن جدو میں ہجے دنیا تے آیا نہیں باپ دا سایہ اٹھ گیا جدو ماں دی عمر آئی ہے 6 سال دی عمر دے اندر میری ماں آمینہ دنیا تو چلیاں گئیاں میں تے زندگی دے ایام گزارے کوئی اٹھ دا میری رامام دے اندر کنڈے بھی چھا کے چلا جانا کوئی اٹھ دا میرے گل دے اندر کپڑا پا کے واٹ دینے شروع کر دینا کوئی اٹھ دا میرے تے پتھر برسانا لیکن میں اللہ دی توحید دی خاطر مارا کھاندا رہا میرے آقا دیاں راما دے اندر اینا کافراں کنڈے بچھا دیتے نے اور لوگوں میرے پاک پیغمبر نے اللہ دی توحید دا نغمہ نہ چھڑیا تے میرے آقا اینا کنڈیاں تے لیٹے پتہ کیا دے نے کہ کتنی تشکین وابستہ ہے تیرے نام کے ساتھ اللہ کہ کتنی تشکین وابستہ ہے تیرے نام کے ساتھ کہ کانٹوں پر بھی نیند آ جاتی ہے آرام کے ساتھ اللہ جو بھی ظلم کر دینے اللہ میں تیری توحید نو نہیں چھڑا گا میرے پاک پیغمبر علیہ السلام سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ نو سینے لایا آکھیا بیٹی جدو ماں دنیا تو چلی جائے یا باپ چلا جاوے اپنی زبان نے حال چو پتہ کیا نا وَخُفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا فرمایا اللہ میرے ماں باپ تے انج رحم کر جی میں چھوٹیاں ہوں دیا میرے نال کر دے دے ماں باپ تے اللہ قبر نو جنت دا باغ بنا دے اے دعا کریا کر قرآن پاک اندر اللہ نے کئی جگہ تے کتے فرمایا وَعْبُدُ اللَّهَ فرمایا عبادت اللہ دی کرو والدین نال احسان کرو حضرت لقمان حکیم نے ایک کوئی نصیحتاں کی تھیاں فرمایا بیٹا اللہ دے نال شرک نہیں کرنا والدین دی گستاخی نہیں کرنی والدین نال حسن سلوک کرنا وہ لوگوں ماں باپ دنیا تو چلے جامن دعا ماندہ دروازہ بند ہو جاندہ آج ماں زندہ ہے پتر کئی سفران تے چلدا کدی بال ونگا نہیں ہویا ماں مسلح تے بیٹھ کے دعا کر دیئے ایک پاسے اللہ دے 70 ولی
دعا کرن اللہ بڑھی ماں دی دعا جلدی قبول فرما لیندے نے خدمت کریا کر آخری گل میرے وال وکھیا جے حضرت حافظ عبد المجید سودروی رحمت اللہ علیہ اللہ اس مرد مجاہد دی قبر نو جنت دا باغ بنا دے کہہ دیو آمین اپنی کتاب دے اندر ماں باپ دی عظمت اندر ایک واقعہ تحریر کیتا انداز بڑا پیارا توجہ کرنا میرے اور تو سامنے آقا جناب محمد عزیزان من میرے مسلمان میرام اس بات وال غور کرنا لوگو اللہ دے قرآن نے آکھیا وَقْفِدْ لَهُمَا الظُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا فرمایا لوگوں والدین دنیا تو چلے جاون انہاں واسطے دعاواں کرنا انہاں واسطے اللہ دے سامنے ہاتھ اٹھا کے منگنا لوگوں میں گل مکدی مکا دیواں حضرات جنہاں میری پہلی گفتگو تے توجہ نہیں کیتی آخری گلاں فقیر دیاں ذرا محبت دے نال سنیا جے میں اپنی تقریر نو سجان واسطے پھبان واسطے اے گلاں نہیں جے کر رہا شاید تیرے دل اندر کوئی گل اتر جاوے اس فقیر دا پیغام اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جاویں اللہ تیری دنیا بہتر کر دے ونگے تیری آخرت بھی بہتر کر دے ونگے حافظ صاحب لکھ دے پتہ کی آندے نے ایک بچہ وے باپ نے ایک دن اپنے بیٹے نو سامنے بٹھایا اور مسجد مدنی اندر آنے والو آؤ لاہور دے غیور مسلمانوں لاہور دے اندر اپنی زندگی دے ایام گزارنے والو آؤ توجہ محبت دیاں بات آؤ ایتے محبت دا پیغام آج دے جمعہ دا میسر ذرا گور نال سنیا لے آخری گلہ باپ نے بیٹے نو سامنے بٹھایا آکھیا بیٹا میں تیرے کولو ایک سوال کرنا چاہنا تیرے کولو ایک میں سوال پوچھنا چاہنا فرمایا ابو جی سوال کرو میں جواب دے آنگا آکھیا بیٹا تیری ماں دنیا تو ٹر گئی ہے میں دوسری شادی کر لئی ہے 10 مرن والی ماں زیادہ پیار کر دی سی یا مت رہی زیادہ کر دیا حضرات بچے دیا چیخاں نکل گئیاں جواب بتا کی دیندہ اندہ بابا او میری امی جڑی جمن والی دنیا تو ٹر گئی ہے او میرے نال جھوٹ بڑے بول دی سی او میرے نال گل تے جھوٹ بول دی سی دوسری شادی کی تھی اس ماں نے کدی جھوٹ نہیں بولے اے جدوں میں بول دیے سچ بول دیے اندہ بیٹا سمجھ نہیں آئی اندہ بابا جان ایک دن ایسا آیا حضرات توجہ کرے آجے ذرا انہوں پوچھ جنہ دی ماں دنیا تھے زندہ کوئی نہیں اللہ نے اپنی عبادت تو بعد ماں باپ دے حق دا ذکر فرمایا ہے نا حضرات کئی غریب یتیم مسکین بچے خوشیاں دے موقعاں تے کیوں روندے نے اگر رشتہ دار ماں پیاں ورگا پیار دے من تے کوئی بھی جا کے اپنی ماں دی قبر تے نہ روے حضرات اگر اور کوئی ماں پیاں ورگا پیار دیندہ ہوئے تے کون قبرستان تے جا کے قبراں تے لیٹ کے روے حضرات میرے پاک پیغمبر نے آکھیا لوگو عزت دنیا تے اللہ بڑی دیندہ جے والدین دا ادب ہوئے آمدہ بابا جنی میری ماں دنیا تو ٹر گئی جھوٹی سی ایک دن ایسا آیا میں اپنی امی نو تنگ کرنا پریشان کرنا میری امی نے میرے منہ تے تھپڑ ماریا آندھی جا کرو نکل جاؤ آج تو بعد تینوں کھانا نہیں ملے گا آج تو بعد تینوں پانی نہیں ملے گا آندھا بابا میں کروں نکل جانا آج شام دا ٹائم ہویا وے او میری جمن والی ماں جیڑی ہے گلیاں محلیاں دے اندر اپنے لال نو لب دی پھر دی کدی میرے یارانو پوچھ دی میرا لال تے نہیں جے ویکھیا میرے آج دل دا چین تے قرار میرا پتر نظر نہیں آ رہا حضرات بچہ سکولوں تھوڑی دیر لیٹ ہو جاوے ماں دروازے ہم چاہ کے اونا گلیاں ملوین دیئے جنہ گلیاں چو لال نے اونا ہے جنہ گلیاں چو بیٹے نے اونا ہے اندہ بابا گلیاں محلیاں دے
دے اندر ککھاں وانگو رول دیے تے اپنے بیٹے نو لب دیے نا جدوں شام دا ویلا آیا دوسرے محلے دے اندروں لب کے لیا کے اپنی گود اندر بٹھان دیے نا تے انج برکیاں توڑ توڑ کے نا میرے منہ دے اندر پاندی سی میں آکھیا امی جی تو سامتے آکھیا سی کھانا نہیں ملے گا برکیاں کیوں پاندے ہو تے ماں آمدی بیٹا اجے تینوں ماں دے دل دا پتہ نہیں ماں دی قدر دا پتہ کوئی نہیں ماں دا دے دل بڑا نرم ہندائے نا کدی ماں نو ستاوی نا کدی ماں نو رلاوی نا آمدہ ابو آج میری امی ٹور گئی ہے تو سام دوسری شادی کر لئیے اس ماں نو ایک دن میں تنگ کیتا ہے نا انہیں میرے منہ تے تھپر مارے کروں کٹ دن دیئے آندھی جاتے نو کھانا نہیں ملے گا بابا جے فرق پوچھنا میں جمن والی ماں دے اندر تے متری اندر آج 4 دن گزر کے تیرے لال نے کھانا نہیں کھادا گنیاں دے ککھاں وانگو رولدا پھرنا وا او جھوٹ بول دی سی آ سچ آندی انہیں مینوں 4 دن کھانا نہ دیتا ادھی رات دا ٹائم ہے سردی دیاں راتاں میں دروازہ کھڑکایا آکھیا امی جی کھانا دے او میری ماں مینوں کہندی سی کھانا نہیں ملے گا پھر بھی کھلاندی سی نا حضرات مان دیے جا چلا جا جری ماں تینوں کھانے کھلاندی سی او دے کولوں جا کے کھانا منگنا اندر بابا دی ادھی رات میں اپنی امی دی قبر تے